کٹھا پیو اکبر دا سجدے وچ تے اکبر جائے پتر کہائی ہر مومن تے واجب ہے نہ کرن نماز قضا وہ بڑی ہیٹھ خنجر دی چان زہرال تے بڑی اٹھ دے آن دی مائے نہ پڑے تا تیرا لگا کچھ نہیں خرچہ کتنا ہویا بچی کی وہ نماز اندھا سارے کوئی نہیں اندھی چادر کو